شوخی ویکھ کنی ہوئی پھردی۔ کرلی جیہی کردی کی، ٹپدی ایں نوں جاندی، ٹپدی ایں نوں جاندی۔ فیشن کرن توں علاوہ ایہنوں کم ای کوئی نہیں اے۔ چار جماعتاں کی ایہنے پڑھ لئیاں، آپدے آپ نوں پتہ نہیں کی سمجھن لگ پئی اے۔ اج تاں میں ایہدے نال گل کر لاں گی، یا جے اس گھر چ ایہہ رہے گی تے یا میں رہاں گی۔ اراں آویں نا پترا، اراں آویں نا، میں ادھر آ، میں ادھر آ۔ ہاں جی ابا۔ ہاں جی، ابے دی دھی آ۔ ایہہ آئے کیہو جیہا لباس پا کے تے بمنی دیاں گلیاں دے وچ، تے ایہہ دیہات اے، شہر نہیں اے۔ توں شہر وچ رہی ایں تے اوہ ادائی ایں پئی، ایتھے کم نہیں چلدا کوئی۔ ساڈی عزت تیری ویکھ۔ لو جی ابا، تہاڈی سوچ نا اوہ پرانے زمانے آلی اے۔ ایہہ فیشن، اج کل فیشن ایہہ ساریاں کڑیاں کردیاں نیں۔ اگر میں کر لیا تے کی ہو گیا؟ ویکھ تسی کنی سوہنی لگ رہی آں۔ ایہہ پترا دیہات اے پیا، ایہہ شہرداری نہیں اے پئی۔ ایہہ دیہات دا اے پیا حساب۔ ایتھے توں آہ پینٹ شرٹاں پا کے بمنی اے، بندے سارے تیں در ویہدے، اگیرے میں پٹھیاں در گیا تے تیں در کھاڈ آن ہر بندے دے۔ کوئی حیا کیتا کر، کوئی ساڈی عزت اے پئی ایتھے وسیب وچ۔ توں چنگی پرنا کے تینوں لا آندا، بھئی توں آ کے تے نویں پھسوڑی گھات لئی اے۔ ابا، جد مینوں شرم نہیں آندی تے توں کیوں غیرت کر رہیا ایں؟ کپڑے میں پائے نیں، تکلیف تینوں ہو رہی اے۔ کوئی بندے دے حیا لحاظ ہوندا، کوئی وڈے چھوٹے دا ادب ہوندا۔ ایہہ شہرداری نہیں اے۔ آخر میں وڈا پیا تہاڈا۔ ابو جی، میری سنو نا گل۔ مینوں 10 سال ہو گئے ویاہ کے اس گھر چ آئی نوں، اج توڑی میں تہاڈے اگے اچی آواز چ نہیں گل کیتی تے کڈی بدتمیزی نال تہاڈے نال پیش آ رہی، کوئی گل نہ کرن آلی۔ نہیں، توں تے میرے نال ٹاٹر کر نا، ٹھیک اے؟ میں تیرے نال بکواس کیتی نہیں، ویسے میں ابے نال گل کر رہی آں۔ دیکھ لو ابو جی، میں نہیں وڈی ہیگی جٹھانی تے ویکھ لو میرے نال بدتمیزی نال پیش آ رہی اے۔ کجھ حیا کر چا، حیا کر چا، تیتھوں وڈی اے پئی، وڈے دی سمانی اے پئی، کوئی حیا ای بندے دے وچ ہوندا۔ لو جی، پہلاں ابا ٹاٹر لا کے بیٹھا ای، ہن ہندوآں دی کالی ماتا ای آ گئی میرے نال زبان لڑان واسطے۔ او شرم تاں کرو مرو چا، کوئی حیا میرا ای کرو چا، چٹے والاں دا کوئی حیا کرو چا۔ تساں تاں دوویں جیہڑا نا اے مکالمے کرن ہو گئیاں، اے کار تہاڈی۔ او سارا دن پٹھے کریندی اے، مال منی دی کریندی، تے تیرے وچ ایہو سینس جیہڑا کو توں کیتی کھلی اے ساویں۔ نی پھپھے کٹنی، کوڑی شکل آلی، توں تاں ویسے ای میرے کول سڑدی ایں، سڑ سڑ کے کولا ہو گئی۔ شکل ویکھی اے اپنی شیشے دے وچ، آئی بڑی توں۔ توں آپدی ویکھی اے، تیرے لتاں انج ہوئیاں نے، تھلوں پینٹ شرٹ پائی ہوندی اے تے بڑی شوخی انج بھجی جاندی اے، بھجی جاندی اے۔ میں سڑ گئی اے، سڑ گئی اے، مینوں پہلاں ای پتہ سی نا، سڑ کے انج گلاں کر رہی اے، ٹھیک اے نا؟ مینوں تے میرے کول ویسے ای تکلیف اے، توں چاہندی کی اے؟ توں کی چاہندی بھلا، توں دس۔ او زبان مار، چپ کرو۔ کوئی حیا ای بندے چ ہوندا اے۔ کوئی تمیز کر۔ او وڈی اے تیتھوں۔ حیا کراں؟ سارا گھر دا کم او کریندی اے تے توں ویہلی رہ جانی تے موڑی نوں آلا کرنی اے۔ تے میں وی تاں فیشن سینس دا مینوں بیڑا تے بڑ فیشن فوشناں دا۔ بڑا پتہ اے تے میں ای تے فیشن اے آ، میرے اگوں جیہڑا لتر لتر نہ کرو، تمیز نال کھلو۔ اج توں بعد توں اوہدے نال سارا کم کرواونا، گھر دا کرنا اے، مال دی کراونی اے، تے تمیز نال رہنا۔ اج توں باہر نہیں نکلنا۔ کم تے میں ہو ای نہیں سکدا، ٹھیک اے؟ میں تے ساری زندگی اپنے گھر وی کدی کم نہیں کیتا تے ایہہ سوچ ایہہ گھر تیرا اے۔ ایتھے کم کراں گی۔ تیرا گھر ہن ایہہ پیا، پچھلا نہیں اے۔ اتھے بھاویں توں ویہلی رہنی اے، بھاویں فیشن کرنی اے، سب ایتھے بندیاں دے پتراں نی طرح رہنا اے۔ ابا، اج گھر دے ایہدے کول کم کرانی تے میں جاندی پئی آں۔ کوئی حیا ہوندا بندے دے وچ، کوئی گل۔ شکر اے عذاب مگروں لاہسی، جا وگ جا توں، میں تے کوئی نہیں جانا اس گھروں۔ آ لتر لتر نہ کر، او وڈی اے تیتھوں۔ ابا توں بڑیاں دی سائیڈ لینا ایں، مینوں تیری سمجھ نہیں آندی۔ توں مینوں اج تے پانی دے گلاس بھر کے دتا، جس لئی آواں چاہ روٹی او سارا نظام گھر دا او چلائیندی اے، تے توں موڑی اوہدے نال گلی بحث کریندی۔ اوئے تینوں تاں لالچ ای اوہدے نال۔ کیا لالچ اے؟ ایہہ ای کہ او تینوں روٹی پکا کے دیندی اے۔ ایہہ حیا شرم ہوندا ای وڈے چھوٹے دا۔ اوئے ابا، کی رولا گھتی بیٹھا دھمی نال دا؟ کی مسئلہ بنیا کھلا اے؟ آ انہاں نوں موت پئی کھلوتی آ۔ آ تیری رن نوں موت پئی ہوئی اے۔ میرا بھرا اپنی رن نوں کنٹرول کر کے رکھیا کر، 24 گھنٹے میرے نال لڑدی رہندی اے۔ چن دی میری سنے نا گل۔ ہاں۔ پینٹ شرٹ پا لیندی، فیشن کر لیندی تے لو لو گلیاں چ گھمدی، کوئی گل نہ کرن آلی، سارا گھر دا۔ پا لے، تینوں کی مسئلہ اے؟ توں پا، تینوں میں روکیا اے؟ توں وی فیشن کر۔ ہن اوہنوں نواں پنگا تاں پا لیا۔ اوہنوں ہن پینٹاں تے لیندی پئی۔ ابا، میری لے گل سن، میں ساریاں گلاں سندا گھتی آں تے سویر دی ایہا لڑائی اے پئی۔ اسی کما کما کے مر جانے آں، ایہہ دوویں سوانی مرد کھا کھا کے تے آپدی پینٹاں شرٹاں پا کے عیش کریندے۔ اسی کوئی پھوسی میلن دا ٹھیکہ چایا ہویا اے؟ اسی کوئی تہاڈے ڈھور فصل بنن دا ٹھیکہ چایا ہویا اے؟ انہاں دے کول ڈھوراں دے کم کرا۔ میرا پتر اک منٹ صبر کر، او دوآ ویلوڑ آ جاندا نا، تے اوہنوں آہنا، آ جیہڑی پسند دی شادی کیتی اے، اینوں بندہ بنا، نہیں تے توں تتریاں پٹو۔ یا ساڈی اس گھر دے وچ جگہ بنا یا انہاں دی جگہ بنا۔ او میں سارا میرا پتر کر لینا۔ ہویا کی اے کال تڑکے؟ کال تڑکے پتہ نہیں میں تہاڈے وچوں کہ پتہ نہیں تسی میرے وچوں۔ زبان نہ مار۔ ہویا کی اے؟ توں گل پیو، چلو بھرا دا پتہ، بہو کو پیو دا تے حیا کر، ایتھے آ کھلو۔ دس سہی، ہویا کی آ، گل ہے وا۔ اوئے ابا۔ دی شادی ہو کے آئی ہے، کدی تیری بھرجائی لڑی کھڑی ہے، کدی تیرا بھرا لڑدا پیا، کدی تیرا پیو لڑدا پیا ہے۔ توں مینوں میرے گھر چھڈ آ فیر۔ میں تینوں کیوں چھڈاں؟ تے مڑ اینوں تمیز سکھا۔ پر انہاں دی زبان نوں کنٹرول۔ اوئے ابا، مینوں لگدا تیرے چ تمیز کوئی نہیں ہے، کوئی گل کرن دی تمیز سکھ۔ اے ویکھ، اے ابے نوں آہندا پیا، بگا دا سر۔ اوئے، توں چاہندی شیطان ہے، توں شیطان ہے، توں لڑاونا چاہنا، توں۔ الٹا میں، ابا، تیری نوکری کون کریندا کھلا ہے؟ نوکری میں تاں کریندا ہی کوئی نہیں۔ تساں دو سواݨی مرو تے میرے ونڈے چک لو، اے تاں دوویں ویہلڑ، دوویں پھلکے پاڑ تے پیسے چاٹ کر۔ تے آ ہتھ جڑیندا پیا، انہاں نوں گھروں کڈھ، سمجھ آندی پئی؟ او میں فیصلہ کر لینا، کر لینا، میں تہاڈے ہتھ اوئے ابا، فیصلہ، اساں جوان آں، جوان آں، اساں خود فیصلہ کرنا۔ آہو۔ توں کون ہونا فیصلہ کرن والا؟ بیٹھے فیصلے کیتے کر، رن تے میری رن دے اگوں زبان نہیں مارنی۔ بکواس بند کر، رن تے تسی دن آندی پئی تے تساں زبان مارے۔ میں آہدا پیا اسے گلوں مر گئی ہے نا اماں، ساری زندگی چوڑے چوڑے لیندی لیندی، توں اوہدے نال ہی حالات کرے نا۔ توں آہدا سوکڑے توں مر گئی۔ پوری اپنی نسل چ ایہو جی رن کوئی نہیں۔ ویکھ اینوں، نسل چ ویکھ، اینوں ویکھ۔ آ توں تیری تو ہی کھلی ہے۔ نسل چ کائی نہیں۔ ابا، اے بدتمیزی چوں حد پار کریندا پیا۔ پیو پچھوں اگلا، رن اگوں ہی کھلی ہے۔ انہاں نوں کڈھ، انہاں نوں کڈھ یا سانوں کڈھ۔ میرا پتر اک مینوں ابا حرام دا لگدا۔ مینوں وی ایہو لگدا ہے۔ پٹل ہنّا تے ایڈے وڈے عیسائی آ۔ میں پیو کے حرام دا ہو گیا۔ ٹور، ٹور۔ توں بڑا حلال دا ہے کل۔ اے سارا عیش میرے جائیداد تے کریندا وا نا۔ سڑو بجھو۔ پر دفع ہو جا۔ سڑ گئے ہو، سڑ گئے ہو، سڑ گئے ہو۔ میں تینوں کرنا ہی آ کے۔ اے پتر سارا کجھ تہاڈا، انہاں نوں اتھے وڑن نہیں میں نہیں دیونا۔ تو ابا، اینوں ہور کھوا، مکھن پیوا اینوں، لسیاں پیوا اینوں۔ او پھٹ گیا۔ او سور دفع کر اینوں۔ میں تے اس پروں آہدم بھئی چھوٹا تے چلو ہو جانا، تے او لاڈ ہے گیا۔ کم کر کر کے میری سواݨی کالی ہو گئی، میرا ویکھ منہ زنگی طرح منہ ہو گیا۔ او نہیں، اے تاں کم، رنگ تاں تہاڈے ہی ہو جیا شروع توں، اے توں کم کر کے کوئی نوں سڑیا کھلوتا، تے باقی انہاں نوں اللہ دی ذات چٹڑا رنگ دتا، تے ہن انہاں نوں میں کہیا آ کی تاں کریندا پیا، گھروں کڈھدا پیا۔ کڈھ انہاں نوں، انہاں دا منہ تاں وڈے شہریاں دا۔ اے نہیں بھئی، جیویں اج او کر کے جاندا پیا، دمی بوڑھے پیو نوں چھڈ دیو تے تساں ہی اللہ بیلی ہو تے میں ٹکر تیرا اسی دم چھڈیا ایسا ہی بھلا، توں مینوں اے دس۔ اوئے اگے تاں نہیں او چھڈیا، میں ہن دی گل پیا کرینا۔ میری سواݨی تیری نوکری کیتی رکھی ہے۔ او تاں دیاں ریت اے پئی بڑیا، میں تاں آہدا پیا۔ تے آ جیہڑی پینٹ شرٹ والی چوہی جئی پرنا کے لایا نے، تینوں کائیں مشورہ دتا ہے؟ کیہڑے خنزیر دتا ہے بھئی توں شہر جا کے گل تاں سن، گل تاں سن۔ یار آخر او وی پوترے پیا تے نہ ہوئے۔ او جو ہن گھروں نکلے جاندے نے، انہاں نوں تاں کوئی آکھیے چا بھئی اتھے باہر مار رہو تے بندے یار، اونوں اطہر نوں وکھرا توں سمجھا لے بھرا۔ میرے، جدوں تیرے آکھے نہیں لگدا، میرے آکھے۔ اوئے اونوں اے آکھ، ابا اولا ناراض بیٹھا ای تے توں آپدی سواݨی نوں سمجھا تے بندے یار تے گھرے رہیے آپاں بھئی۔ اونوں پیو نال بولن دی تمیز کائے نہیں، ہن ویہندا پیا کہ توں ابا حرام دا۔ اوئے، اوئے، شرلی جئی دے آکھے لگا کھڑا ای، اولے توں کاوڑ توں آہدا کھڑا، لیکن ہن آکھے لگ جاسے، جا نا بھرا۔ میں آپ سواݨی دے آکھے لگساں، دس تینوں کی چاہیدا؟ دس۔ مینوں تاں ایہہ چاہیدا، جیہڑی ایہہ ویہلی بہہ کے کھاندی، اوہنوں کہ میرے نال کم کراوے، ہور مینوں کجھ نہیں چاہیدا۔ لکھ دی لعنت ہے، او رن مرید آ، توں وڈوڑو اس توں بنیا کھلوتا۔ میں اسے دا رن مرید آں، جتھے مینوں اے، اتھے مینوں ابا توں وی کوئی نہیں۔ دفع ہو جاؤ پراں سور، جائیداد چوں آ ٹھوٹھ لا کوڑا مٹھا لا۔ توں نکل، توں نکل۔ ہاں۔ توں چل، چل آ تینوں سیر کراواں، آ تینوں موج کراواں، آ۔ ویکھ اطہر، ہن میں وی اس گھر توں تنگ آ گئی ہاں۔ ہن میرا وی دل نہیں کردا ایتھے رہن نوں۔ روز کوئی نہ کوئی لڑائی ہوندی رہندی ہے تہاڈے گھر وچ۔ گل سن سونیا، اج اس گل دا فیصلہ ہو جاسی۔ توں مینوں صرف 15 توں 20 منٹ دے۔ چپ کر کے نا، چپ کر کے توں اندر جا کے سائیں پا۔ اگلا کم جیٹھے پھٹاکے وجسن، اس دن توں آپے باہر نکل آویں۔ 15-20 منٹ وچ کم نہ ہویا نا، تے میری گل وی کن کھول کے سن لا۔ میں وی اس گھر دے وچ کوئی نہیں رہنا، میں وی اپنے ماں پیو دے گھر وگ جانا ای۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ اے، کوڑ کوڑ۔ حالت سو کیوں؟ او یار، گل سن میری، ڈبری۔ ڈبری، سجن وی ہویو تے بیلی وی ہویو۔ بالکل۔ یار، مصیبت وچ پھسیا پیا۔ اک تاں میرا بھرا میرے خلاف، میرا پیو میرے خلاف۔ یار، مینوں ہک او چھوہر دے جیہڑا اگے ہک کم کرایا ہے، او جے کوئی چھوہر دیوے نا، میں یار آ روز دا لڑائی جھگڑا گھروں کڈھنا چاہنا۔ پیو تے بھرا تے کیوں تیرے خلاف ہوئے کھلوتے؟ یار، او جیہڑی میری بھرجائی ہے، ہاں۔ او بھڑکائی رکھدی ہے گھر، او لڑائی پوائی رکھدی ہے۔ کی گلوں لڑائی پائی رکھدی؟ وجہ تاں کوئی ہوسی۔ وجہ کی ہے؟ سڑدے نے ساڈی پرسنالٹی توں۔ اچھا، اچھا۔ پرسنالٹی توں۔ تو میرے واسطے کی حکم ہے؟ مینوں کوئی ایسا چھوہر دے، جوان، نوجوان، میں انہاں نوں گھروں کڈھنا چاہنا۔ چھوہر ہے پیا۔ لا۔ ہاں۔ دے اور اونوں ملا میں۔ میں تے ملائینا بادشاہ، او تیرا سارا مسئلہ حل کر دے۔ لے۔ اوئے۔ تے مڑ بیٹھا کیوں ایں؟ اٹھی جلدی آ۔ چل۔ ہاں، ہاں۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ کیا حال ہے؟ باؤ۔ ٹھیک ہے؟ رمضو ہے؟ ہاں باؤ۔ کیا حال ہے رمضو؟ ٹھیک ٹھاک۔ ایہو ہے۔ ایہو ہے۔ اے تاں مینوں اگے جاندا ہے۔ ویکھ، ویکھ، ویکھ۔ جانو ہے میرا۔ ہاں۔ اے جناب عالی شیطاناں دی جڑ اے۔ اے پھیتی نال پھیتی ہوئی سی ہر شے اک وار۔ باؤ، اک کم کرنا۔ جی ہاں باؤ۔ کم ہے پر وعدہ کر، جتنے پیسے آکھسیں میں دیساں۔ میں تابعدار۔ اچھا۔ توں مینوں کم دس۔ ٹھیک ہے، توں جا، تیری مہربانی۔ ہاں، میرے واسطے ہی حکم ہے جیہڑے میں کر دوں۔ Bye bye. ہاں۔ گل سن میری۔ اچھا، گل سن۔ بھرجائی میرا گھر اجاڑنا چاہندی۔ اچھا۔ میرا بھرا مینوں قتل کرنا چاہندا۔ او بٹھل دے منہ والا۔ ہاں۔ تے جیہڑا میرا پیو اے کالو، ہاں۔ او مینوں گھروں عاق کرنا چاہندا ہے۔ اچھا۔ تے میں چاہنا سپ وی مر جاوے تے لاٹھی۔ لاٹھی وی بچ جاوے۔ اگلی گل سمجھ گیا؟ میں ساری تیری گل سمجھ گیا۔ ایہہ تاں کم ہی کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ وعدہ؟ میں نا وعدہ۔ میں 15 منٹ the time دے کے آیا۔ ٹھیک ہے۔ 15 منٹ دے ٹائم دے وچ وچ کم کر کے وکھا۔ بس ٹھیک ہے۔ جتنا انعام آکھسیں میں دیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوکے۔ اوکے۔ سوری، سوری میری مائی، I am sorry. میں بھل گئی۔ پیو دی اولاد تے بندہ ہوویں چنگا۔ تے آ وعدہ کرے نا، بڈھا بندہ۔ ہیلو، خیر ہے؟ ایہہ پتہ نہیں کون آئی۔ آہ کون آئی؟ ابو جی، مینوں نہیں پتہ کون ہیگا، پتہ نہیں کون سی، پتہ نہیں۔ تے آہ جناب دے منہ تے 12 وجے کھلوتے نیں، طبیعت کیویں آوازار ہوئی کھلی ہے؟ کون آئی؟ آ دس کون آئی؟ ابو جی، میں نہیں جاندی۔ نہیں جاندی؟ ایہہ سارا کرتوت ہن تیرے پٹھے۔ تے ایتھے جتنے میں اعتماد کیتا، توں انہاں دا بیڑا غرق کر کے رکھ دتا۔ ابو جی، مینوں نہیں پتہ کون، میں ڈر گئی سی انہوں دیکھ کے، پتہ نہیں کون، انہوں دسیا وی نہیں، بھج کے باہر آ گئی۔ منہ تے مارنی، اندر کیہدے کول آیا؟ ایتھوں نکلدا میں آپ اکھیں نال دے دینا۔ میں بے وقوف ہاں، میں نا۔ نہیں، میں جاندی کون ہے، مینوں نہیں پتہ۔ دس، کون ہے پیا؟ میں تیرا ساہ پی جاساں۔ اساں غیرت واد انسان ہاں۔ توں ساڈی مٹی چ ملا کے ہر شے رکھ دتی ہے۔ تے دس کھاں مینوں، ہاں؟ اوئے، او پینٹ والی تے توں کرے نہیں ہوئی یار، تے بری توں آپ نکلی بیٹھی ہے۔ دس۔ ابو جی، میں ایداں دی نہیں ہاں۔ ہاں؟ ایداں کیویں کائی نہیں توں ایداں دی؟ ہاں؟ اوئے ابا، اوئے ابا۔ وڑ جا، میں تینوں دو ٹھوکنی ہے۔ تیری وگڑی ہوئی ہے۔ اوئے ابا، شالا رڑی نکلی میری، نوجوان سوانی نوں ڈھائی کھلوتا ہے، او سیرے جیویں سلور طرح ہوندا ہے۔ آؤ کہ نہیں؟ ایہہ تیری وگڑی ہوئی۔ اج اندر بندہ آیا ہویا، دیکھو۔ بندہ آیا ہویا؟ ہاں، میں اکھیں نال ویکھیا۔ توں اکھیں نال ویکھیا نا؟ ہاں۔ تے اکھیں نال ویکھن ہی کوڑ ہو جاندا ہے۔ لکھ لعنت تے، لکھ لعنت۔ میری سوانی ایہو جہی نہیں ہے۔ میں کوڑا؟ پیو کوڑا کھڑا تے میں سچی ہوئی کھڑی۔ اللہ، کی عزت رہ گئی ہے ابے دی، ہے چٹے دن دے وچ منہ کالا کروا لیا، غیرت نہیں آئی؟ ابا آئی ہے۔ ابا آئی ہے۔ توں چپ تے کر، مینوں نہ گل کرن، توں وچ آ کے بھونک مار لئی۔ ابا، میری غیرت جاگدی پئی ہے۔ تے اگے کدے وگ گیوں غیرت آ؟ ایہہ دس، توں پہنچ، اتھے پہلے باہر کھلو۔ میری سوانی دے کجھ آئی بکواس ماری نہ، بھاویں ابا توں ہی ہے۔ میں تیرے دل بن میں تینوں اک سٹنی گولے آ۔ تے رن مرید بنیا کھڑا۔ اونوں مار مار کے اوہدی نس سجا دتی۔ ایتھے کون آیا پیا جیہڑا بندہ ایہدے کول آیا ہے؟ دس مینوں۔ مینوں پتہ ہے، ایہہ سازش ہے پئی۔ جتنا مینوں تیتھے اعتبار ہے نا، او اتنا مینوں بہن تے نہیں ہے۔ ایہہ بابے دی تکھی دے وچ مٹی گھتی کھلوتے ہن۔ چاندی، میرے تے الزام لگدا پیا، انہاں دوواں جیاں دی سازش ہیگی ہے۔ میں ایداں دی نہیں ہاں۔ او زبان کتی مرینا رن مریدا۔ میں انہاں اکھیں نال ویکھیا، انہاں اکھیں نال۔ آہ نکلیا جاندا تے مگروں ایہہ ایتھے نکلی کھلی اے۔ توبہ، توبہ، توبہ۔ ایہہ ہن سارا کجھ کر لیا نا۔ او جیہڑے وڈے، چھوٹے دی سوانی آ، صرف پینٹ پیندی اے نا، عزت دی ماڑی تک آئی نہ آئی۔ اوئے او چنگی آئی، میں تاں اس تے ہتھ دیندا رہیا۔ ابا، توں بھاویں جتنے اس تے ہتھ دے لا، ایہہ انہاں دی سازش اے پئی۔ مینوں توں بھاندا ہی نہیں پیا، دوویں اکھیں دے۔ ہاں، تیرے منہ دے اُتے ٹھوکنی، کیہدی سازش اے پئی؟ انہاں آکھیا، بیلی اے تاں الزام انہاں تے۔ ابا مار۔ میں مرینا انہاں نوں۔ توں مینوں ہتھ لا کے ویکھ، میں تیرے دند نہ اکھاڑ دتّے۔ ابا تے آپ۔ ہٹ۔ نکلو، بھجو، نکلو، آ گھروں ہی نکلو باہر، کڈھو انہاں نوں باہر، بھجو، بھجو، بھجو ایتھوں۔ ایہہ تیرے جاون دے وچ سارا نقصان۔ ابا، میں اینوں اپنے پنڈ وچوں باہر کڈھوں گا۔ باہر میں اینوں کڈھدا پیا۔ مار، مار، مار انہاں نوں۔ کڈھ ایتھوں گھروں انہاں نوں۔ کڈھ، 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 کڈھ۔ اوئے ابا، تیری رڑی نکلے، نکلو گھروں۔ کٹائی جانا۔ اوئے کوڑے۔ نہیں، اوئے نہیں، ایہہ کوڑا، توں آ کوڑا، تیری رن کوڑی، توں سمجھ خراب کیتا۔ تیری اکھاں تے پٹی بنھی ہوئی اے، تینوں کجھ نظر ہی نہیں آندا۔ اٹھی، اٹھی، جا ایتھوں گھروں نکلو باہر۔ میں تینوں آکھ کیتا۔ آپ گھر ایتھوں نکل جانے تے بابے نال پچھ لینے تے۔ توں کی انہاں دے نال جانا اے؟ ائیں ہٹو نا، ائیں ہٹو۔ مگر لگ۔ میں انہاں دا مگر۔ ہور راضی؟ مزہ آیا کہ نہیں؟